اترے، ہر بندہ حرکت کرے، مارا ماڑا ذرا قریب آ جاؤ، قریب آ چھوٹے تسی تھوڑا جہا پیچھے ہو، تسی رولا پانا ہے سپیکر چل تکبیر میرا دین پاسے دا سونا ہے، میرے آقا دیا نہ کوئی ہونا ہے، دنیا دیا کئی کتاباں نے پر قرآن دیا کیا باتاں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، خصوصاً علی سید الرسل وخاتم الانبیاء، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کہ جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء امام الہدا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تھے۔ بڑی دیر تو تسا احباب علماء کرام دے خطابات سن رہے ہو، میں انشاءاللہ العزیز تہاڈی توقع تو تھوڑے ٹائم اندر میں دعا کروا دینی ہے۔ حاضری لگانا مقصد ہے اللہ تعالیٰ اج دے پروگرام نو اس مسجد دے جتنے نمازی، انتظامیہ، امام، خطیب، اللہ تمام دے واسطے صدقہ جاریہ بنائے، اور میرے بھائی محمد آصف صاحب اور اس مسجد دے خطیب مولانا حافظ محمد انس اکرم حافظہ اللہ، اور میرے برادر اکبر جماعت دے بڑے پیارے خطیب حضرت مولانا فاروق عبداللہ حافظہ اللہ، تمام انہاں دی ٹیم مبارکباد دی مستحق ہے کہ الحمدللہ علماء کرام نے اپنی اپنی باری خطابات فرمائے نے۔ اللہ تعالیٰ ساڈے ساریاں دے اپنی رحمت دے نال سارے گناہ معاف فرما دے۔ تسا احباب دے سامنے جو آیت مقدسہ پڑھی ہے، اللہ تعالیٰ نے اس آیت دے اندر محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دی آمد دا تذکرہ فرمایا ہے۔ ربیع الاول دے آخری ایام نے، بالکل آخری دن ہے، اور اس مہینے دے اندر بالخصوص تسی محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دی عظمت، شان، مقام سن دے ہو، لیکن جو میں تسا احباب دے سامنے بات رکھنا چاہنا کہ میرے محبوب علیہ السلام دنیا اندر آئے، اس اندر تے شک کی کوئی نہیں، مقام لے کے آئے، مرتبے لے کے آئے، بلندیاں لے کے آئے، عظمتاں لے کے آئے، اور اتنا مقام پایا ہے، ایک طرف پورا جگ ہوئے، دوسری طرف امام کائنات دی ذات پاک ہوئے، سارا جگ مل جائے، مصطفیٰ دی عظمت کا مقابلہ ہو سکدا؟ اور بولو بولو ہو سکدا؟ ذرا ایکٹیو ہو جو، آخری بیان ہے، اپنے اندر ایمانی حرارت پیدا کرو۔ دیکھو نا جماعتی طور تے میں بھائی آصف صاحب انہاں دے جتنے رفقا نے یہ محنت کیتی ہے تواڈے واسطے، تے نبی دا ذکر خیر سن رہے ہو تے نبی دے غلام ٹھلے نہیں پیندے، سرکار دا ذکر ہوئے، اپنے اندر ایمانی حرارت پیدا کرو تاکہ پتہ چلے کہ اے نبی پاک دے غلاماں دی محفل ہے، سرکار کائنات دے محباں دی محفل ہے، امام کائنات محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی عظمت شان تے مقام اتنا زیادہ ہے، ایک طرف پوری کائنات ہوئے، دوسری طرف امام کائنات ہون، پوری کائنات مل جائے، میرے تیرے مصطفیٰ دی عظمت دا مقابلہ ہو سکدا؟ بولو بولو، ہو سکدا؟ ہرگز نہیں ہو سکدا۔ ہاں اتنا مقام لے کے آئے، اتنا مرتبہ لے کے آئے، اتنیاں عظمتاں لے کے آئے، تے میرے محبوب نو اللہ نے دنیا اندر بھیجے ہے، کی مقصد دے کے بھیجے ہے، کی پیغام دے کے بھیجے ہے؟ آیا کہ مصطفیٰ جشن لے کے آئے یا مشن لے کے آئے یا دعوت لے کے آئے؟ ایک قرآن نہیں دسیا ہے، اللہ دے پاک پیغمبر دنیا اندر آئے، میں بڑی محبت دیاں گلاں کرنیاں نے، میرے تیرے مصطفیٰ دنیا اندر آئے، کیا پیغام لے کے آئے؟ میں دل لگا کے قرآن پڑھنا چاہنا، تہاڈا بھی حق بندا ہے دل لگا کے قرآن سنو، عظمت مصطفیٰ رب دے قرآن اندروں۔ میں سیالکوٹ بھی ایک بیان کر کے تہاڈے کول آیا، تے کل بھی 3 کیتے، جمعہ بھی 2 بیان، تے ویلے بیٹھنا تسی تھکنا نہیں، بلکہ میرا ساتھ دینا ہے۔ جدو قرآن پڑھیا جائے سبحان اللہ، تے جدو سرکار دا نام آئے درود پڑھنا ہے، صحابی دا نام آئے رضی اللہ عنہ پڑھنا ہے، تاکہ تہاڈی بھی حاضری پہ جائے۔ آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے دنیا اندر بھیجے ہے، کیا مقصد دے کے بھیجے ہے؟ اے رب دا قرآن ہے، فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں، اے آواز اچھی ہو جائے گی تھوڑی جی، آواز سپیکر ہی یار تسی ہمیں نا گزارے ٹیپ ہی رکھے نے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر اعلان فرمایا ہے، ایمان دا دعویٰ کرنے والو میرا تیرا پیغمبر دنیا اندر آئے۔ ہن تہاڈی توجہ میری طرف، میرے چہرے وال تکو، میرا تہاڈا نبی آیا ہے، کیا عظمتاں لے کے آیا ہے، کیا مقام لے کے آیا ہے، کیا مرتبے لے کے آیا ہے؟ فرمایا یتلو علیہم آیاتہ، میرا تیرا نبی آیا ہے، اللہ دا قرآن لوگاں تک پہنچان واسطے آیا ہے، میرا تیرا نبی آیا ہے، اللہ دا پیغام لوگاں تک پہنچان واسطے آیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور اللہ دی قسم میرے تیرے مصطفیٰ نے اللہ دا پیغام پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ اے للہ دلیل، اے مکے تو تھوڑی جی مسافت ہے، وادی نخل تے میرے پاک پیغمبر علیہ السلام اس مقام تے نے آپ دے صحابہ نال نے فجر دی نماز دا ٹائم ہو جانا ہے، اور لاہوریا ذرا محبت نال سن لے، میرے تیرے نبی دے آن دا مقصد کی ہے، یتلو علیہم آیاتہ، میرا تیرا نبی آیا ہے، اللہ دا قرآن پڑھن واسطے آیا ہے، رب دا پیغام لوگاں تک پہنچان واسطے آیا ہے۔ وادی نخل فجر دی نماز دا ٹائم ہو جانا ہے، میرے مصطفیٰ مصلی تے کھڑے ہو گئے نے، اور میں قربان جاواں اور کتنا پیارا منظر ہوئے گا۔ امام الانبیاء نے نماز پیچھے پڑھنے والے اولیاء الرحمن دے سردار نے، نماز پڑھان والا نبی ہے، نماز پڑھن والے صحابہ نے، امام بھی آلہ مقتدی بھی آلہ، امام بھی شان والا مقتدی بھی شان والے، تے میرے آقا نماز دے اندر اللہ دا قرآن پڑھ رہے نے۔ لاہوریا جہالت چاہنا ختم ہو جائے، معاشرے دے اندر بے برکتی ختم ہو جائے، اور اگر چاہنا اللہ کرام دے اندر برکتاں پا دے، رب دے قرآن نو سینے نہ لگا لے۔ میرے نبی دے آن دا مقصد کی ہے، یتلو علیہم آیاتہ، تے میرے تیرے مصطفیٰ اللہ دا قرآن پڑھ رہے نے، ادھروں جنہ دا وفد آ جاندا ہے، جنہ دا ٹولا آ جاندا ہے، جنہ دی جماعت آ جاندی ہے،
اور انہوں نے میرے تیرے نبی دی زبان اندروں قرآن سنے ہیں جدو قرآن سنے ہیں تے اللہ پاک دا قرآن جے توجہ کرے آجے میرے ویرو وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوا قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِم مُنذِرِينَ جنہ دی جماعت آئی ہے انہاں نے نبی پاک دی زبان اندروں قرآن سنے ہیں لاہوریا سن جنہ نے قرآن دل لگا کے سنے ہیں اللہ نے دلان دی بنجر زمین سر سبز و شاداب کر دیتی ہے اللہ نے ہدایت دے رستے تے پا دیتا ہے جدو جنہ دی جماعت نے نبی پاک کو قرآن سنے ہیں تے اے رب دا قرآن جے قل اوحی الی ان استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا جنہ دی جماعت آئیے اور میں آخر تے قرآن پڑھ رہا تاکہ روحانیت پیدا ہو جائے میرے مصطفیٰ دے آن دا مقصد کیے اور میرے نبی دے مقصد نو دیکھو میرا نبی شان لے کے آیا ہے مقام لے کے آیا ہے مرتبے لے کے آیا ہے بلندیاں لے کے آیا ہے لیکن جو میرا نبی مشن لے کے آیا ہے دعوت لے کے آیا ہے قابل فکر اے بات ہے دعوت کی لے کے آیا ہے پیغام کیا لے کے آیا ہے اے جنہ دی جماعت نے جدو امام کائنات دی زبان اندروں قرآن سنے ہیں تے کی آمنے نے اوحی الی ان استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا جنہ نے جدو نبی پاک دی زبان اندروں قرآن سنے ہیں لوگوں سن لو محبتاں دے نال ایمان بھی لے آندا ہے ایک دفعہ قرآن سنے ہیں نبی پاک دی ذات دے ایمان لے آندا ہے ایمان لے آن تو بعد پھر اے جن کی آندے نے عرش والے تو شاہد ہو جا اللہ اس بات دے گواہ بن جا یہدی الی الرشد فآمنا به اللہ تیرے دلاں چ قرآن دی محبت پیدا کر دے یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا اللہ سی تیرے حبیب کو لو قرآن سنے ہیں اللہ سی تیرے مصطفیٰ دی زبان اندروں قرآن سنے ہیں اللہ گواہ بن جا ہن جب تک اسی زندہ روانگے تیرے نال شرک نہیں کرانگے لاہوری آئیتے میں تینوں ایک جملہ دینا چاہنا وا اور میں تے تو پورے دا پورا قرآن سن جانے اے کالیاں تو چٹے آ گئے لیکن اس دے باوجود اسی اللہ دی وحدانیت نو پہچانے آنا اس دے باوجود میرا تیرا عقیدہ توحید والا نہ بنیا اور لاہوریا پھر تیرے تو تے جن چنگے جنہ نے ایک دفعہ مصطفیٰ دی زبان اندروں قرآن سنے آئے تے رب نال وعدہ کر لیندے نے یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا اللہ سی تیرے نال شرک نہیں کرنا اللہ اکبر کبیرہ میں دسنا کی چاہنا میرے پیغمبر دی آمد دا مقصد کی ہے یتلو علیہم آیاتی نبی دنیا اندر آیا ہے قرآن پڑھنے واسطے آیا ہے پھر تد مینوں شیخ القرآن رحمت اللہ علیہ یاد آئے میرے سجے مولانا میرا یار مولانا فاروق عبداللہ صاحب بیٹھے نے کھبے مولانا میرے پیارے بھائی آسم متولی حفیظ اللہ بیٹھے نے پھر میں کیوں نہ محبت دی دعوت دیاں اور میرے دوستوں میرے بزرگوں شیخ القرآن رحمت اللہ علیہ تڑپے ایک قرآن دا اعزاز ہے اور میرے بھائی میں اکثر کیا کرنا بلکہ اللہ دے فضل و رحمت دے نال پورے ملک اندر
کہہ رہا ہاں اور لوگوں قرآن نو ترجمے نال پڑھو قرآن نو سمجھ کے پڑھو قرآن نو تفسیر نال پڑھ اور جدو قرآن ترجمے نال پڑھے گا ہجے ایک پارا تیرا مکمل نہیں ہوئے گا رب تینوں مواحد بنا دے گا تے ایک پارا مکمل نہیں ہوئے گا تے میرا مسلک تینوں چمکدا نظر آئے گا دمکدا نظر آئے گا سارے زندہ باد سارے زندہ باد ربانی صاحب ناصر متولی صاحب اسی بھی سارے اللہ زندہ باد تے شیخ القرآن رحمت اللہ علیہ نے تے بڑی پیاری گل کر دے سن او ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں تینوں ویکھ کے کھل دیاں مولا نے قسمت تیری اچھی بنائی چٹھی آسمانوں احمد سرور نو آئی او کھول کے کان سن لے میری پہنانی پڑھ لے قرآن جے کر مرتبہ تو لینانی اس جہان اوپر میرے بھائی آصف صاحب اس جہان اوپر صدا نہیں اور رہنانی آج کل موت شاید سر اتے آئی چٹھی آسمانوں احمد سرور نو آئی اور کوئی نئی جوارو بندا اے جند نمانی دا کوئی نئی جوارو بندا لاہوریا کدی محشر دے میدان وال تذکرہ محشر دے میدان وال ذرا غور کریا کر اپنی موت نو دیکھ اپنی قبر والی رات نو دیکھ او کوئی نئی جوارو بندا اے جند نمانی دا لگی ہے پیاس کٹ ملدا نہیں پانی دا سامنے ایک حوض نظری آیا حقانی دا پتہ نہیں ہو ساکی کوثر پتہ نہیں ہو ساکی کوثر قیمت کی لائی چٹھی آسمانوں احمد سرور نو آئی لوگوں میرے نبی دے آن دا مقصد کی ہے رب اپنے پیغمبر دی آمد دا مقصد دس رہا ہے آج اسی مقصد الٹ سمجھ بیٹھے آج اسی خرافات اندر مبتلا ہو بیٹھے لاہوریا میں اللہ دی قسم محبت نال اپیل کرانگا آج تو گلیاں تے سجا لیاں گھر تے سجا لے چلیا تیرے دل کالے دے کالے نے اور گلیاں سجا لیاں اور دل دے اندر کال کائیں کی فائدہ گلیاں سجانا اور میرے نبی دی آمد دا مقصد ذرا ویکھنا فرمایا یتلو علیہم آیاتی میرا نبی آیا ہے اللہ دا قرآن تے پیغام لوگاں تک پہنچان واسطے آیا ہے اور میرے نبی نے پہچان ادا کیتا ہے اے دیکھنا ایک دفعہ حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ نما شیخین میرے پیغمبر کائنات دے کولو رات ٹھہر دینے نبی دے دو وزیر نے تے آقا علیہ السلام کولو رات ٹھہرے نے رات جدو آرام کر رہے نے تہجد دا ٹائم ہویا ہے رات دے تہائی سے دی ابتدا ہوئی ہے میرے آقا نے ابو بکر نو بھی اٹھا لیا ہے میرے آقا نے عمر نو بھی اٹھا لیا ہے دونوں یاراں نو اٹھایا ہے کس مقصد واسطے اٹھایا ہے آقا فرماندے نے یارو اٹھو مسجد نبوی وال چلیے رات دا قیام کر لئیے جڑے رب والے ہوندے نے نا وہ تے تہجد نہیں چھڈ دے تو چلیا عشق دے دعوے کرنا ہے محبت دے دعوے غلامی رسول میں موت بھی قبول ہے تے نماز ایک نہیں پڑھدا
یہ کھوکھلے دعوے نہ نجات ہے، یہ تو کھوکھلے دعوے کرنا ہے اور بھائی عملن میدان اندر آنا پائے گا۔ اور جڑے سرکار دے جڑے غلام نے نا وہ 5 نمازاں تے ہے ہی ہے نے، وہ تے رات دا قیام ہی نہیں چھڈ دے۔ بے شک پڑھ اپنے اسلاف دی زندگی، پڑھو انہاں دے اوصاف۔ تے آقا نے ابو بکر نے بھی اٹھایا، عمر نے بھی اٹھایا، اٹھو مسجد نبوی وال چلے جائیے۔ ہن ویکھنا لاہوریا میرے دوست احمد ٹاؤن دے اندر آن والے آ، مسجد اقصی دے اندر آن والے آ، میرے شیخ دی دعوت تے لبیک کہن والے آ، اے دونوں یار اٹھے نے۔ ہن ویکھنا منظر کتنا پیارا ہے، سجے ابو بکر کھبے میرا عمر، درمیان اندر کائنات دا سردار نبی ہے۔ منظر کتنا پیارا ہوئے گا، ابو بکر بھی عظمت والے، میرے عمر بھی عظمت والے، ابو بکر بھی مقام والے، میرے عمر بھی شان والے، رضی اللہ عنہما۔ دونوں یار نبی پاک نال جا رہے نے، اللہ اکبر کبیرہ۔ تے جدو مسجد نبوی دے اندر ان ہوئے نے تے مسجد نبوی دے اندر قرآن پڑھن دی آواز آ رہی ہے، قرآن دی آواز آئی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، او میرے یارو اے جڑی قرآن دی آواز انج لگدا ہے ساڈی مسجد اندر اج جبرائیل آیا ہے۔ اے آواز جبریل دی لگدی ہے، جبرائیل آیا ہے۔ ابو بکر عمر آندے نے ساڈے دل اندر اشتیاق پیدا ہویا، ساڈے دل اندر خیال آیا کہ اج اسی بھی جبرائیل نو ویکھ لواں گے علیہ السلام، فرشتیاں دا سردار ہے، بڑی اعزاز دی بات ہے۔ ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ساڈے دل اندر خیال آیا اسی جبریل علیہ السلام نو ویکھ لواں گے۔ تے جدوں میرے آقا آگے بڑھدے نے، او جبریل نہیں سی، میرے نبی دا غلام، ماڑا جہا غلام ہے، اے میرے نبی دا ماڑا جہا صحابی، غریب بڑا جہا صحابی، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نے، حضرت عبداللہ ابن مسعود ذرا میرے وال تک آ جے، انج قیام اندر کھڑے نے، قیام اندر کھڑے تے نوافل اندر اللہ دا قرآن پہ پڑھ رہے نے، تے اکھاں وچوں آنسو ہیں، رب دا قرآن پڑھی جا رہے نے، اکھاں وچوں چھم چھم آنسو گر رہے نے۔ تے میرے نبی نے جدو اپنے یار دا منظر ویکھے ہے، اپنے یار دی کفیت ویکھی ہے، خشیت نو ویکھے ہے، تقوی نو ویکھے ہے، تے آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے اپنا چہرہ آسمان وال اٹھا لیا ہے، تے آقا فرماندے نے عرش والیا میں تیری عطا تو راضی، اللہ میں تیری تقسیم تو راضی، اللہ تو مینو ایسے ایسے عظیم پروانے عطا کیتے نے اور جڑے قرآن پڑھن دا حق کی ادا کر دیندے نے۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نے، کون ابن مسعود؟ جڑے قاری القرآن نے، حافظ القرآن نے، اللہ نے ایمان دی دولت بڑی عطا کیتی ہے، اے لوگوں رات دا قیام کر رہے نے تے قرآن پڑھ رہے نے، اور لاہوری اقصی مسجد اندر آن والے آ تیری بھی قسمت دے کیا کہنے، او 12 وج گئے نے ادھی رات دا ویلا ہے، تسی بھی قرآن سن رہے ہو، اللہ اکبر کبیرہ۔ اور میرے نبی دی آمد نو سمجھے ہے تے اصحاب پیغمبر نے سمجھے ہے، کیونکہ انہوں نے اللہ دا قرآن پڑھے ہے، یتلو علیہم آیات اور بھلے تے نہیں نبی دی آمد دا مقصد کی ہے؟ بولو بولو، رب دا قرآن ہے، آپ آئے عظمتاں لے کے آئے، شان لے کے آئے، اور ایتھے میں یار بیلی دس رہے سن یہ سارے بھرا رہ رہے نے، میرے بریلوی بھائی بھی نے، انہوں نے بھی میں مبارک دینا وا، دیوبندی بھائی آئے نے، اہل حدیث بھائی آئے نے، اور میرے بھائیو اسی سرکار نال محبتاں کرنے ہاں، ایویں دوروں دوروں نہ نفرتاں کریا کرو جی۔ وہابی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے وڈے بھرا جنی عزت دیندے نے، اور خدا دی قسم میں کہنا اس تو بڑھ کے گستاخ ہی اور کوئی نہیں جڑا نبی نو وڈے بھرا جنی عزت دے، اور ساڈی محبت ویکھ، اسی آنے ہاں اور دنیا دے کروڑا ویر ہون، اور دنیا دے کروڑا تے اربا ویر ہون، پیغمبر کائنات دے قدماں دی دھور تو وار دے یہ حق پھر بھی ادا نہیں ہو سکتا۔ تکبیر، منو نبی سونا لگے نبیاں سارے دے وچ جویں چل پیا سجدہ تاریاں دے وچ، ایک ایک نبی تینوں کردا سلام ہے، رب بھی سلام کرے، کدا سونا تیرا نام۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کتنا مقام ہے ساڈی محبت ہے وے دوستو بزرگو اور دنیا دا سب کو چلا جاندا ہے تے چلا جائے اور ماں باپ قربان بہن بھائی قربان دنیا دا مال و زر قربان اے ربانی دا سب کچھ قربان ہے اور پیغمبر کائنات دی محبت دے اندر اسی جگ وار دئیے حق ادا نہیں ہو سکتا حق تو یہ تھا حق ادا ہو نہ سکا خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم کے رہبر ہمارے محمد صلی اللہ شان مصطفیٰ مقام مصطفیٰ قرآن حدیث ربانی صاحب تسی نہیں نا بول رہا ہے یتیمہ طرح دے مسکینہ طرح جی ہفتے دا تانوں فاقہ پہ ہے لے وہ اکبر اور کوئی ہمت کرو کھانا تہاڈے واسطے پکیا ہے جے نہیں نہ بولو گے پھر میں ساری رات تانوں نہیں چھوڑنا پتہ لگنا چاہیے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ ربانی صاحب اسی سارے اے میرا حال اے بھائی آسم میرا خیال ہے اس پر اونچی بولے نے بھی جلدی جان چھاڑ دے دی بولے ہو کیسی عظمت والے نبی ہن میں کلام پڑھن لگا ہوں فیصلہ آپ ہی کرے آجے اہل حدیث شان بیان کر دینے کہ نہیں مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے او گل مقدرہ دی کی سناما آنکھیں حلیمہ میں واری جاواں آنکھیں حلیمہ میں واری جاواں سونم کھیڑا سونی جالے سونم کھیڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے آؤ رل کے نعت پڑھیے آؤ رل کے نعت پڑھیے شان اپنا بلند کریے اگر مصرا تہاڈا ایمان تازہ ہو جائے اور تہاڈے منہ اندروں ایٹومیٹک ہی سبحان اللہ نکلنی ہے جیڑا نبی دا غلام ہے کیسی عظمت والے پیغمبر ہے آؤ رل کے نعت پڑھیے شان اپنا بلند کریے زندہ نعت خواں ذوالجلالے رب نعت خاں ہے کہ نہیں نبی دا تسی پوچھو گے دلیل کی ہے تے بھابی تے دلیل تو بغیر تے کھنگ دے بھی نہیں دلیل سن لو آواز آندی ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی علم یجدک یتیما فآوا رب کیویں نعت خائیں آواز آندی ہے والنجم اذا ہوا میرے یار دا جلسہ ہے میں قرآن پڑھنا چاہنا وا والنجم اذا ہوا اللہ دی قسمیں مینوں جو سکون آ رہا ہے نا قرآن پڑھن دے اندر خدا دی قسمیں شاید کہ صدر پاکستان نو صدارت دی کرسی دے بہن دا مزہ نہیں وزیر اعظم نو وزارت عظما تے بہن دا مزہ نہیں آندا او لاہوریو جنہ ربانی نو قرآن پڑھن دا مزہ آندا ہے اگلی تقریر تسی کرنی ہوں میری اج سنو فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی
अल्लमा शदीदुल क़ुवा ज़ु मिर्रतिल फस्तवा व हुवा बिल उफ़ुक़िल आला सुम्मा दना फ़तदल्ला फ़काना क़ाब क़ौसैनि औ अदना फ़अौहा इला अब्दी मा औहा मा कज़बल फ़ुआदु मा रहा अफ़तुमारूनहु अला मा यरा वलक़द रआहु नज़लतन उख़रा इन्ना सिदरतिल मुंतहा इंदहा जन्नतुल मअवा इज़ यग़शा सिदरता मा यग़शा मा ज़ाग़ल बसर व मा तग़ा लक़द रआ मिन आयाति रब्बिल कुबरा। शायर ने तां ते तर्जमानी की है आओ रल के भुले ते नहीं ना जिथों छड्या है उथों ही शुरू आओ रल के नात पढ़िए शान अपना बुलंद करिए जिंदा नात खां जुल जलाले सारी दुनिया तो बेमिसाले सिद्दीक उमर दी क्या ही बातें मिले जिन्नानु आका दसाते सिद्दीक उमर दी क्या ही बातें मिले जिन्नानु आका दसाते सुते अजे भी सुते अजे भी सुते अजे भी सुते अजे भी हुजूर नाले सुते ने कि नहीं। अबू बकर ते उमर रज़ी अल्लाह ताला अन्हु मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। एक बोलन वाला बोलिया जालिम और दुनिया दा बदतरीन गंदा कीड़ा उन्हें हजरत अबू बकर रज़ी अल्लाह ताला अन्हु याद बिल्ला काफिर तक किया फासिको फाजर तक किया और चलियो मेरा अबू बकर ते जड़ा अज भी जन्नत च आराम कर रहे हैं सुभान अल्लाह मेरा उमर ते अजमत वाला है जड़ा अज भी रब दी जन्नत च आराम कर रहे हैं। जात दी कोड़ किरली शतीरा नू जफे तेनू अपनी नस्ल दा पता नहीं तेनू बाप दा पता नहीं अजीम हस्सियां ते तबर्रा कर दे हो और अजमत सहाबा अज भी जिंदाबाद कल भी जिंदाबाद ता क़यामत जिंदाबाद अल्लाह दे फजल रहमत दे हां जिंदाबाद हाजी ताउल्ला साहब मेरे मोहसिन मुशफक ने ये बड़ा प्यार करते हैं मेरे नाल मैनू इन्हें क्या तुसी टाइम देना है मैं क्या जी आ गया तुहाडा हुक्म ते लोहे दा गाडर है किहड़ी गल है तुहाडा आर्डर है ते लोहे दा गाडर तुसी कहता है असी आ गए अज जल्लो मोड़ तो भी मेरे यार आए ने पुराने जिथे मैं जुमा पढ़ाया अल्लाह दे फजल रहमत दे नाल ये यार मुहब्बतां लैके आए ने अल्लाह जिथों जिथों आए ने अल्लाह सारियां दा आना कबूल फरमा मेरे नबी दे आने दा मकसद की है मेरा ख्याल दुआ करवा दिए हुण फिर सी करी हाँ जी दुआ करवा दिए शेखुल कुरान दा अंदाज हां शेखुल कुरान चलो जी नबी पाक शेखुल कुरान दे अंदाज विच दो आयात सुनानी है तो फिर मैं अपनी बात को ख़त्म करा ताकि तुहाडे वास्ते भी खाना पक्या और ठंडा हो जाएगा बाद दुआवां देगा तुसी मैनू दोगे तो गल माड़ी है। अल्लाह पाक दे पैगंबर दुनिया अंदर आए की शान लैके फरमाया यतलू अलैहिम आयाति व युज़क्कीहिम सुभान अल्लाह ते शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन शेहूपुरी सब कह दो रहमतुल्लाह कह दो और पिंडा दे पिंड उन्होंने मुआहद कर दिते अल्लाह दे फजल रहमत दे नाल ऐसा अजीम रब दा वली अल्लाह जिथे लेटिया कबर ते जन्नत कबर ते करोड़ा रहमतां बरसा अल्लाह जितने उलमा अहले हदीस दुनिया तो टुर गया कब्र मुनव्वर फरमा हजरत अल्लामा शहीद दे दर्जात बुलंद फरमा हजरत यज़दानी शहीद दे दर्जात बुलंद फरमा। अंदाज अपना अपना होंदा है हर आलिम दी खुशबू अपनी पढ़िया करते ने इन्ना फी खल्किस समावाति वल अर्ज़ वक्तिलाफिल लैली वन नहार ला आयातिल लिउलिल अलबाब अल्लज़ीना यज़कुरून
यज़कुरुन अल्लाह क़ियामन व क़ुऊदन व अला जुनूबिहिम व यतफ़क्करून फ़ी ख़ल्क़िस समावाति वल अर्ज़ रब्बना मा ख़लक़्ता हाज़ा बातिलन रब्बना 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 मा ख़लक़्ता हाज़ा बातिलन सुब्हानका सुब्हानका फ़क़िना अज़ाबन नार फला व रब्बिका ला युमिनून। अहले हदीसो तानू अहले हदीस होना मुबारक होए, तुहाडे इसे रब दा कुरान है, मुहम्मद दा सच्चा फरमान है। ये ते किस्मत दियां गल्लां ने ना। फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा कज़ैता व युसल्लिमू तस्लीमा। ते आखिर दिन कमाल ही कर देनी, नाल प्यार दे कोल बैठान मैनू आखन पी कौसर मैं पिलान वाला, ते बुझ गई ठंड पई विच सीने मुल पिया कुरान सुनान वाला। अज मेरे यार मौलाना फारूक अब्दुल्ला हफिज़हुल्लाह दी कदर क्यों कर दियो? इहदे सीने रब दा कुरान है, काली कमली वाले दा सोना फरमान है। ते तादी ते शेखुल कुरान ने ये वदाहत की है, नाल प्यार दे कोल बैठान मैनू आखन पी कौसर मैं पिलान वाला, ते बुझ गई ठंड पई विच सीने मुल पिया कुरान सुनान वाला। हुसैन रज रज वेख रसूल सोना, हुसैन रज रज वेख रसूल सोना, नाले पढ़ सुबहान बनान वाला। जनिया आमीना ने मन्या मोमिना ने, और कुरान दे बुलबुलो जनिया आमीना ने मन्या मोमिना ने, और सरकार दे गुलामो जनिया आमीना ने मन्या मोमिना ने। ते कायनात नू सुख दा सा आया, जग चमकिया सूरज दी रोशनी थी पर दिल दे अन्या नजर नारा आया। कई भजन पे दौलतां शौकतां ते कईयां कुर्सियां ते बैन दा चा आया। हुसैन रीस नी तेरे मुकद्दरां दी, और तेरी वंड अहमद मुजतबा आया। जिंदगी बाकी मुलाकात बाकी, फिर उधार मेरे भाई टाइम ही एंड ते दिता जे, थक गए बह बह के। बहरहाल जिन्ना कुछ बयान किया अल्लाह मेरे समेत सारिਆਂ ਨੂੰ अमल करन दी तौफीक अता फरमाए। अज दे प्रोग्राम ਨੂੰ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਵਾਸਤੇ ਜ਼ਰੀਆ नजात बनाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।